السلام علیکم۔ کی حال نیں بچیو؟ صحتاں طبیعتاں کیسیاں نیں؟ تے اج جیہڑی تے اتھے تہانوں لے کے آئے آں نا، آہ ویکھو نا پچھاں گڈیاں کھلوتیاں نیں تے آہ کوئی ویہدے چلو، ایہہ ویکھو، ایہہ گڈیاں آ گئیاں تے ایہدے وی ویہدے چلو، ایہہ ویکھو۔ ایہہ ساریاں کس واسطے نیں؟ ایہہ آؤ اج تہانوں نا بڑا اچھا نظام وکھانے آں۔ لوک ویکھو چلدے آ رہے نیں، پیدل وی کئی لوک آندے پئے نیں۔ اسی چیز نوں اسی اگاں لے کے چلدے آں۔ ایہہ مٹھیا ہوندا پیا ہے اک دینی تے مذہبی اجتماع، کیونکہ تسی سال دے وچ اپنے ساریاں برائیاں وی کردے رہندے ہو، دوجے نمبر تے ہر سیاسی، ہر جگہ تے تسی اٹینڈنگ کردے رہندے ہو، لیکن سال دے وچ کوئی دین دا کم نہیں، نیکی دا کم وی کر لیا کرو۔ تے اج اسی آئے آں اجتماع تے، تے آؤ تہانوں وکھانے آں اجتماع دا ماحول کیسا ہے، دینی اجتماع ہے، دین دا اجتماع ہے۔ آؤ ساڈے نال ٹرو نا اک واری۔ لو جی مٹھیاؤ، اسی اج تہانوں لے کے جا رہے آں، ہن اگے ٹردے چلو، ایہہ اجتماع دا ماحول ہے۔ ایہہ چیک کرو، سارے لوک دوروں دوروں آ رہے نیں قافلے لے کے۔ تے ماشاءاللہ بزرگ اپنی روزی روٹی وی اتھے ہی آ گئے نیں۔ تے باقی تسی ویکھدے چلو۔ تے تھوڑا جیہا بھائی ہوری کھلوتے نیں، سیکورٹی گارڈ نیں۔ تے ماشاءاللہ سیکورٹی بڑی اچھی جا رہی ہے اجتماع عام دی۔ تے بھائی جان، تہاڈا ناں کی ہے؟ ناصر۔ تے ماشاءاللہ اجتماع کیسا جا رہیا ہے؟ بہت بہترین۔ تے تہاڈا کتھوں تعلق ہے؟ ماشاءاللہ ویکھو بڑی بڑی دوروں لوک آئے نیں۔ تے آؤ تہانوں اگوں دی سیر کرانے آں۔ ویکھو بھائی جان، ایہہ تسی ویکھدے پئے ہونے سپیشل مطلب کینٹین بنائی گئی ہے تے ایہہ معتمدین واسطے کھانا شانا بنایا گیا ہے، جس دے وچ سپیشل جنہاں اجتماع کرایا ہے حضرت علامہ قاری کلیم اللہ صاحب، انہاں ماشاءاللہ بڑا اچھا نظام کیتا ہے تے کٹے دا گوشت نیں جیہڑا اوہ کھوایا نیں عوام نوں۔ ایہہ نال نال ویکھو سٹال وی لگے نیں تے عوام دا روزگار وی چل رہیا ہے۔ تے ماشاءاللہ اک دن دا اجتماع ہے، ویکھو رونقاں لگیاں نیں۔ باقی ایہہ ویکھو اجے دن the time ہے، تقریباً عصر ٹائم ہوئی ہے۔ ایہہ ویکھو نا، ایہہ ویکھو تسی ساریاں ایہہ کینٹیناں نیں تے اوہ پراں پنڈال ہے۔ تے میں نا تہانوں انشاءاللہ سارا کجھ وکھانا۔ ایہہ بھائی ہوری ویکھو سٹال لگے نیں تے ماشاءاللہ بڑا اچھا نظام چل رہیا ہے۔ تے ایہہ ویکھو رش پیا ہے، لوکاں دا روزگار وی چل رہیا ہے۔ تے ایہہ ویکھدے جاؤ، ایہہ ماشاءاللہ، ایہہ ویکھو بہت اچھا نظام جا رہیا ہے۔ تے انج میں تہانوں توڑ لے کے جانا پنڈال تک۔ ایہہ ویکھو بھائی ٹوپیاں وغیرہ لائیاں نیں تے ہولی ہولی تسی میرے نال ٹردے چلو۔ ایہہ ویکھو اجتماع دی انٹری ویکھو، تسی چیک کرو، ماشاءاللہ بڑے اچھے نظام نیں۔ تے ایہہ ساڈے بھائی بلال گجر صاحب ماشاءاللہ منڈی بہاؤالدین توں آئے نیں، بڑی دوروں۔ ویکھو چیکنگ دا نظام بڑا اچھا جا رہیا ہے۔ تے ماشاءاللہ بڑی اچھی چیکنگ دا نظام ہے تے بہت اچھی گل ہوندی ہے۔ تے اس توں اگے چلو میں تہاڈے نال نال۔ دیکھو، اسی اپنی وی چیکنگ کرا کے ہی اندر جانا۔ لو جی بھائی۔ تے ویکھدے چلو ساڈے نال۔ ایہہ گجر صاحب نیں جی، اپنا منڈی بہاؤالدین توں آئے نیں۔ تے ماشاءاللہ ایہناں کول ہن تھوڑا جیہا تہانوں مذاق وی کرا چھڈدے آں۔ ڈنڈا شنڈا پھدے آ بھائی ہوری۔ تے باقی ایہہ ویکھو پانی دا نظام ہے۔ تے اسے طریقے نال تسی چلدے آؤ، تہانوں ہن اندروں وکھانے آں۔ ماشاءاللہ بیان وی شروع ہوئے آ۔ محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن جی جی نال جواب دے چھوڑیندا ہونا۔ لہٰذا میرا سوہنا محمد پاک، جینوں توں آکھیا کہ میرے متھے نہ لگے، اوہ تاں سوٹیاں سٹ کے میرے بوہے دے اُتے آ گیا ہے۔ اس وحشی نوں تیری خدمت وچ گھلیندا پیا، اپنیاں ناراضگیاں سٹ تے ساڈے بوہے دے اُتے آئے ہوئے نوں خالی اساں ول آیا کداں ہی نہیں ہے۔ اللہ دے پاک۔ دوسری نشست۔ ایہہ ویکھو باہر سٹال وغیرہ لگے نیں ہر جگہ تے، رونقاں ہی رونقاں نیں۔ تے ماشاءاللہ بڑے لوک دوروں دوروں آ رہے نیں۔ تے اور اسی نشست کو آگے بڑھا ایہہ سر جلسے دے انتظام کرن والے جا رہے نیں، ندیم جنجوعہ صاحب۔ ماشاءاللہ انہاں جگہ دتی اے، بڑی اچھی جگہ دتی نا۔ تے باقی دوسرے نمبر تے کینٹین وغیرہ تسی اگے وی ویکھی اے۔ تے اس توں بعد تہانوں اک دو چیزاں دسن لگے آں اسی۔ ماشاءاللہ تسی ویکھیا نظام بڑا اچھا، تہانوں سارا کجھ دکھایا۔ تے ایہہ ماشاءاللہ گجر صاحب، تسی وی تھوڑا جیہا دسو بھلا اس بارے کی خیال اے، اجتماع کیسا جا رہیا؟ جی، اجتماع بڑا اچھا جا رہیا۔ تے ماشاءاللہ ایہہ جیہڑیاں محنتاں نیں ساریاں، ایہہ شیخ القرآن علامہ احمد سعید خان رحمۃ اللہ علیہ، انہاں دیاں محنتاں نیں۔ تے پچھے انہاں دے ماشاءاللہ صاحبزادے نیں، اوہ چلا رہے نیں جماعت نوں وی۔ تے اللہ دے فضل و کرم نال علامہ احمد سعید خان ملتانی اوہ مرد قلندر سی جنہاں جیلاں برداشت کیتیاں، 9 مہینے جیلاں وچ رہ کے تے سارا کجھ برداشت کر کے، لیکن فیر وی رب دے قرآن نوں نہیں چھڈیا۔ تے ماشاءاللہ انہاں دی اک محنت اے جیہڑی اج تہاڈے سامنے تہانوں میں سارا کجھ وکھایا اے۔ تے الحمدللہ تہانوں شامیں وی اسی وکھاوساں، شام دا ماحول کیسا ہونا اے۔ تے لوک اجے تک تے شروع ہوئے نیں آنا، تے شامی ویکھو تے تساں وی انشاءاللہ کدی چکر لاؤ تے انشاءاللہ بڑا علم دے وچ وی اضافہ ہوسی تے تہاڈے اک تے اعمال دے وچ نیکیاں وی لکھیاں جاسن۔ باقی آہ ویڈیو نوں اتھے ہی میں ڈکداں تے ہسدے رہو، وسدے رہو، رب سوہنے دے حوالے۔ تے باقی تہانوں انشاءاللہ شامی وکھاونے آں تے اللہ دے حوالے۔